الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات کافی دیر تو علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو، رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے. میرے ذمے عظمت مصطفیٰ، شان مصطفیٰ
رفعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال کچھ کہن دا حکم دیتا گیا۔ میرے بھائیو، میرے برادر، رب کائنات نے تمام مخلوقات چوں انسان نو افضل، سب نالوں اعلی اور سب نالوں بہتر بنایا، اور تمام انساناں چوں انبیاء علیہ السلام دی جماعت نو افضل و اعلی اور بہتر و برتر بنایا۔ پھر تمام انبیاء چوں آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو ہر لحاظ نال افضل بنایا، اعلیٰ بنایا، شان دے لحاظ نال، منصب دے لحاظ نال، سیرت دے لحاظ نال، صورت دے لحاظ نال، پیارے پیغمبر علیہ السلام جلوت دے لحاظ نال، خلوت دے لحاظ نال، حضور علیہ السلام اخلاق دے لحاظ نال، کردار دے لحاظ نال، یعنی کائنات دے رب نے امام کائنات علیہ السلام نو ہر جہت نال، ہر انداز نال، ہر لحاظ نال کائنات دے انساناں نالوں افضل و اعلیٰ اور بہتر و برتر بنا کے آپ نو مبعوث فرمایا، اور پیارے پیغمبر علیہ السلام نو تمام انبیاء علیہ السلام تے اللہ نے فضیلت عطا فرمائی۔ اور اس بات دا تذکرہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان فرمایا۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے توجہ کرنا اور قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت اعلان فرما دیو۔ فرمایا تلک الرسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، جتنے بھی رسول اساں مبعوث فرمائے نے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، انہاں جو اساں بعض نو بعض تے فضیلت عطا فرمائی ہے۔ گجراں والے دے باسیوں، اردہ گرتو آن والے پروانیوں قرآن دیو، اللہ دے قرآن دے الفاظ تے ذرا توجہ کر دے جایا جے۔ تلک الرسول فضلنا بعضهم علی بعض، جن نے رسول دنیا تے پیچھے نے اساں بعض نو بعض تے فضیلتاں عطا فرمائیاں نے۔ اے میرے رب دا نظام ہے، اللہ نے سارے پانیاں چوں زمزم نو فضیلت عطا فرمائی ہے، سارے پتھراں چوں حجر اسود نو فضیلت عطا فرمائی ہے، سارے گھراں چوں اللہ نے بیت اللہ نو فضیلت عطا فرمائی ہے، ساریاں راتاں چوں لیلۃ القدر نو فضیلت عطا فرمائی ہے، اللہ نے سارے دناں چوں جمعۃ المبارک نو فضیلت بخشی ہے، اللہ نے سارے مہینے چوں رمضان نو افضلیت بخشی ہے۔ کائنات دے
رب نے ساریاں کتاباں چوں قرآن پاک نو عظمت افضلیت عطا فرمائی ہے۔ اسی طرح رب العالمین نے انبیاء علیہم السلام دی جماعت دا تذکرہ قرآن پاک دیاں آیاتاں دے اندر بیان فرمایا اور اعلان فرمایا۔ اللہ فرماندے نے تلک الرسول ہے کو ساتھ ساتھ کے کوئی نہ، ہاں ساڑھی واری آئی تے گو بول گیا ہے، ہاں اللہ کرے تسی بھی بول دے رہو۔ ماشاءاللہ انہا عظیم الشان اجتماع اللہ دی توفیق نال تسی حضرات بڑے ذوق بڑی محبت دے نال تشریف فرماؤ۔ اللہ ساڑھا سارے آدھا ہونا بیٹھنا قبول فرمائے۔ مولانا محمد اسماعیل عتیق حافظہ اللہ دا خطاب عام ہون والا، میں بڑے اختصار نہ چند باتاں کہنا چاہنا۔ اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول، بیٹھ جاؤ پتر جتھے جگہ مل دیجئے بیٹھ جاؤ تشریف رکھو۔ اللہ فرماندے نے تلک الرسول، اجے او پچھلے محلے دی آواز نہیں آئی تلک الرسول، جے تسی نہیں بولو گے تے آج ایتھے ہی رکھاں گا تلک الرسول۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، میزبان آئے محمد حنیف ربانی صاحب، ماشاءاللہ میزبان بھی تشریف لین حافظ عثمان صاحب حافظہ اللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ اللہ ذوالجلال والی کرام دا قرآن کہہ رہا تلک الرسول، اور ساڑھے نزدیک جناب آدم علیہ السلام دی ذات تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے اللہ دے پیارے تشریف لے آئے نے، اور پھر پیارے مصطفیٰ علیہ السلام تک اللہ دے ایک ایک نبی دی شان تے عظمت تے مرتبے دے اسی قائل ہاں۔ اور اہل حدیثوں اے ہوئی بات میرے مسلک دی دعوت دا انداز ہے، اے ہوئی بات ہے میرے مسلک دی لوگاں واسطے کشش دا باعث ہے۔ اسی اللہ دے فضل و رحمت دے نال لڑائی دے قائل نہیں، جھگڑے دے قائل نہیں، اختلاف دے قائل نہیں، دنگا فساد دے قائل نہیں، لان تان دے قائل نہیں۔ اہل حدیث نو اللہ نے وسیع ظرف عطا فرمایا، وسیع دل عطا فرمایا۔ اسی اگر پیارے پیغمبر علیہ السلام آپ دے صحابہ نو دیکھئے تے ساڑھا ایمان تے عقیدہ جویں عزت جناب صدیق دی کرنے ہیں اوہیں جناب علی دی کرنے ہیں، جویں احترام جناب عمر دا کرنے ہیں اسی طرح احترام جناب حسین دا کرنے ہیں، جویں احترام سیدہ عائشہ صدیقہ دا کرنے ہیں ان جی احترام اسی پیارے پیغمبر دی لخت جگر سیدہ زینب دا کرنے ہیں۔ اور ساڑھا ایمان تے عقیدہ ہے کہ سارے نبی عزتاں والے عظمتاں والے، ایویں ساڑھا عقیدہ ہے کہ جویں پیغمبر دے پیارے صدیق افضل تے اللہ نے، ایویں جناب عثمان و حیدر، اسی طرح حسن تے حسین، اسی طرح سیدہ فاطمہ، اور انہاں دے بارے بھی ساڑھا عقیدہ سارے دے سارے جنتی نے، سارے دے سارے بولو سارے دے سارے سارے جنتی نے۔ اس واسطے اہل حدیث اعتدال پسند ہے، اللہ دے قرآن اور نبی دی سنت دا قائل ہے۔ قرآن اعلان فرما رہا، اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول فضلنا بعضهم علی بعض، جتنے رسول آئے نے اساں ایک دوسرے تے اونا نو فضیلت عطا فرمائیے، اور فضیلت دا انداز کیے منہم من کلم اللہ، ان
انہاں چو کئی ایسے رسول بھی نے جنہاں نال رب العالمین نے آپ گلاں کیتیاں نے آپ ہم کلام ہوئے نے برائے راست گفتگو فرمائے جناب موسیٰ علیہ السلام آپ دی ذات دے نال اللہ نے کوہ طور تے جناب موسیٰ نو بلایا علیہ السلام اور کیسا پیارا قرآن نے منظر کھچیا جناب موسیٰ رات دے سناٹے دے اندر اپنی اہلیہ نو نہ لیا منزل بمنزل سفر طے کر دے جا رہے ہیں اینج دوروں ایک روشنی نظر آئی ہے نا سردیاں دیاں ٹھٹر دیاں ہویاں راتاں اپنی بیوی نو کہن لگے اللہ والی ہے کار والی ہے ایتھے ذرا ٹھہر قرآن نے نقشہ کھچیا فرمایا ازرا نارن قرآن سننو جی کردہ دے ازرا نارن اور تو آٹے کھولتے ہے ہی قرآن یا حدیث ازرا نارن اے تے ساڑی خوش نصیبی دو انعام خداوند کیتے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شان تے جنہ دے ہاتھ اے دو آیا اونا پائیاں کل پلائیاں اینا دعا دا دامن پھڑیاں پھر رحمت چڑیاں لائیاں جنہاں دے ہاتھ اے دو اللہ اے دو میں ہی سانو نصیب فرما دے جنہاں دے ہاتھ اے دو آیاں اے وابیاں نو اللہ سمجھ دے ہولی ہولی سمجھ ہوں دے میں سمجھا ہورے رکا دینا آیا اے ببر شیر 500 دینا ہے ماڑی قسمت یا ساڑی یا یہ دی وابیاں کھولو جنہ دے ہاتھ اے دو آیاں اونا پائیاں کل پلائیاں اینا دعا دا دامن پھڑیاں رحمت چڑیاں لائیاں ماشاءاللہ خطیب تے ہونا ہونڈا نے اجے ساڑی ماشاءاللہ اہل حدیث یوتھ فورس پاکستان دے مرکزی صدر حضرت حافظ فیصل شیرتے حورام سکھ دینی میرے ملک تے حورام سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کائنات دے رب نے کیسا مرتبہ تے منصب عطا فرمایا میں قربان جاواں آقا علیہ السلام دیاں تعریفاں تسی بھی کر دے ہو کائنات دے امام دی تعریف میں بھی کرنا ہوں بلکہ میں تے کہاں گا آقا دی تعریف تسی کرو حق ادا نہیں ہو
سکدا میں بیان کرم حق ادا نہیں ہو سکدا مولانا عتیق بیان کرن حق نہیں ادا ہو سکدا فیصل شیخ کرن حق ادا نہیں ہو سکدا مناظر اسلام عمر صدیق کرن حق ادا نہیں ہو سکدا میں آنا ہور ایک قدم اگے جانا میں آنا بریلوی کرے حق نہیں ادا ہو سکدا دیوبندی کرے حق نہیں ادا ہو سکدا اہل حدیث کرے نبی دی تعریف دا حق نہیں ادا ہو سکدا اللہ کی میں حق ادا ہوئے گا فرمایا اس پیغمبر دی تعریف دا حق انج ادا ہوئے گا کہ تعریف مصطفیٰ دی ہوئے اور کرن والا عرش والا خدا ہوئے المدد المدد تعریف مصطفیٰ عظمت مصطفیٰ اہل حدیث یوتپور پاکستان ہماری محمد حنیف صاحب ربانی تعریف مصطفیٰ دی ہوئے تے کرن والا عرش والا خدا ہوئے سبحان اللہ میرے مالک جی تساں کی میں تعریف فرمائے اللہ فرماندے نے والضحیٰ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی اللہ جی تسی کی میں تعریف فرما رہے ہو فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ جی تسی تعریف کی میں مصطفیٰ دی کی تے فرمایا یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کائنات دا رب میرے پیغمبر دیاں تعریفاں فرما رہے آئے اس پاک پیغمبر نو عزتاں تے عظمتاں نال اللہ ذوالجلال نے مالا مال فرمایا میں داسے رہے آواں کائنات دے رب نے اونا حالات دے اندر میرے مصطفیٰ نو دنیا دی طرف مبعوث فرمایا جدوں لوگ جیڑے نے انسانیت دیاں اقدار نو پھل گیا نے اونا حالات میرے پیغمبر آئے لوگ اپنے قریبی رشتے دا احترام بھی پلا چکے نے اونا حالات دے اندر میرے آقا علیہ السلام تشریف لے آئے جنہ دے اندر ماں باپ تے پہنا پراواں دا او حیات قدر نہیں رہ گیا اینا ان پڑھاں دے اندر اینا جاہلاں دے اندر اینا گمواراں دے اندر اللہ نے میرے محبوب نو مبعوث فرمایا اور اعلان فرمایا ہو والذی باعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ ذوالجلال نے اونا حالات دے اندر ہر پاسے ظلمتی ظلمت شرک دے اندر خرافات دے اندر اللہ دیاں نافرمانیاں دے اندر اینا اندھیریاں وچ میرے پیغمبر توحید دا چراغ بن کے تشریف لے آئے توحید دا چراغ لے کے آقا تشریف لے آئے اینا حالات دے اندر جدوں لوگ اپنیاں بیٹیاں نو زندہ
زندہ دفن کر دینے والے اونا حالات دے اندر اللہ ذوالجلال نو ترس دی تے تڑپ دی ہوئے انسانیت تے ترس آیا اللہ نے آمنہ دے در یتیم نو مبعوث فرما دیتا اور حالت کیفیت کی ہے لوکیم پوج دے سن پیم قبرانو جنہ حالات وچ میرے مصطفیٰ جلوہ گر ہوئے لوکیم پوج دے سن پیم قبرانو نالے حجرانو نالے شجرانو اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے بچیاں رون دیاں تے کرلان دیاں نو بچیاں رون دیاں تے کرلان دیاں نو قبران وچ پورے جاندہ سی اونا بے کس تے مظلومان لئی اونا بے کس تے مجبوران لئی سونا رحمت دا پیغام آیا اور میرے آقا علیہ السلام تشریف لے آئے جد حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پا رب کو لو لقب تے شان آیا او گجران والیوں والا کون مصطفیٰ تشریف لے آئے اللہ ذوالجلال نے جنہاں دا سانو امتی تے غلام بنایا جدے لبان دے اتے رب بول دائے مولوی بولے اپنی مرضی نال خطیب بولے اپنی مرضی نال شاعر بولے اپنی مرضی نال علماء بولن اپنی مرضی نال تاجر بولن اپنی مرضی نال اور میرے مصطفیٰ دی ایک ہوئی تے عظمت اور اس پیغمبر دی عزت تے رفعت تے عظمت دا چرچا آج اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث دا بچہ بچہ مرکزی جمعیت دا ہر بزرگ میری یوتھ فورس دا ہر شہباد کریا کریا بستی بستی نگر نگر شہر شہر اسی اللہ ذوالجلال دے قرآن دی عظمت دے چنڈے لہران دے جا رہے ہیں اور اہل حدیث دا بچہ بچہ جب تک زندہ رہے گا ساڑی جند وچ جان رہے گی منہ وچ زبان رہے گی اللہ دے قرآن دی عظمت دی خاطر آمینہ دے لال دی ختم نبوت دی خاطر مصطفیٰ دے صحابہ دی عظمت دی خاطر سب کچھ لٹانا گوارا ہے نہ رب دا قرآن چھڑنا گوارا ہے نہ مصطفیٰ دا فرمان چھڑنا گوارا ہے اوہ گال سنو ونڈی پالیا کرو جدے لبان دے اتے رب بول دائے جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے جے مسلک اہل حدیث جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا حضور علیہ السلام دی ذات گرامینو رب العالمین نے تمام اولاد آدم چوں آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیوارہ تک مصطفیٰ علیہ السلام دی عزت تے عظمت دے چنڈے میرے رب نے دنیا تے لہرا دیتے نے آج تک مصطفیٰ دی عزت و عظمت
دنیا دے سامنے واضح وے کہ قیامت دیاں دیواراں تک حضور علیہ السلام دے خادم تے نوکر تے غلام تے آپ دے جانثار پیدا ہوندے رہن گے اور مصطفیٰ علیہ السلام دی عظمت دے چرچے تے تذکرے کر دے رہن گے۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو مصطفیٰ علیہ السلام دا غلام بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت